دانش، میں کہنی پئی آں کہ بئی پرسوں سالگرہ ہیگی آ تے آہ ویکھ لا ایہناں نے۔ ایہہ میں ایہی دیکھ لینا۔ ہیلو، اوئے۔ ہیں؟ اک منٹ رک، رک اک منٹ، اک منٹ رک، ایدھر آ۔ کیوں بھا جی؟ او ایدھر تے ہو۔ کی ہویا؟ تینوں میں کہیا اک منٹ ایدھر آ۔ ایہہ کنے کہ تینوں نہیں پتا ساڈی کندھ خراب ہو رہی اے، ساڈی کوٹھی دی لک مر گئی۔ پرسوں میرے لاڈلے بیٹے دی سالگرہ سی تے قالین وچھانے توں بجری سٹائی اے۔ او بھا جی، او توں کس حساب نال سٹائی اے ایتھے؟ او بھا جی، میں نہیں سٹائی ہیگی، میں تے مزدور آدمی، اوہناں کول 1200 روپیہ دیہاڑی لینا، اوہ گھر وا جیہڑے ہاں، تے دیہاڑی لین لگیا توں کہہ نہیں سی سکدا اوہناں نوں بئی آہ کی کم کرن ڈئے تسیں؟ نہیں، میرے رشتے دار۔ چنگا بھلا توں نمازی پرہیزگار بندہ لگن ڈیا، ٹوپی پائی توں پنج وقت دا نمازی لگن ڈیا وا۔ باجی، میری گل سنو، میں تیری گل میں کاہتوں سناں؟ او باجی۔ آہ کم آ تیری گل سنن والا؟ ایڈی بجری کھلار دتی توں۔ باجی، اسیں نہیں کھلاری ہیگی، اوہ مکان بندا وا نا جیہڑا، تے اوہناں نے بجری ایتھے سٹائی آ۔ اوہ سالے لگدے، توں کون لگدا وا؟ نہیں، میں تے مزدور آدمی۔ ساڈی کندھ دا دیکھ رنگ اڈ گیا۔ آ ویکھ تے سہی۔ ایہہ دانش پتہ کنویں اڈیا وا؟ ایہہ جدوں ایہناں نے ٹرالی نال لیا کے کھڑی کیتی ہونی اے نا، اوہ وجی ہونی کندھ نوں، سارا سیمنٹ لاتا۔ پہلے اوہناں نوں کہہ، آہ تے پہلے پر کراؤن نا۔ کندھ ساڈی ایڈی۔ اتوں دوجا نقصان، جدوں دی بجری سٹائی اے تسیں، ساڈے چلھے دی ماچس ہی نہیں بلدی۔ کیوں؟ چنگی بھلی ایڈی سوہنی کندھ سی، ہیں؟ نال ٹرالی گھسڑ کے تے کندھ میرے بندے ورگی کرتی تسیں۔ بندے ایہہ نال۔ پرانا وا، ایہناں نے تے 2 دن ہو گئے بجری سٹائی نوں۔ اوہ تے محلے دے نیانے نے کتے لیکاں لوکاں ماریاں ہونیاں۔ توں اوہناں ول دا، ساڈے ول دا، ہیں؟ نہیں، میں تینوں جدوں میں کہیا کہ بجری کیوں سٹائی آ؟ او بھا جی، مینوں کاہدے لئی غصہ؟ توں بھرن ڈیا۔ نہیں بھرن تے، ہن بھر کے اوتھے لے کے نہیں جانی، اوہناں کول دیہاڑی نہیں لینی۔ میں 10 منٹاں چ ایہنوں بھیج کے نا تھانے تے تہاڈے تے پرچہ کرا دینا۔ نہیں، میں ایتھے کوئی قتل کیتا، میں کہ تہاڈی شے چکی اے، میرے تے پرچہ کرا۔ میری، ایہناں دے تے سندے ہی نہیں۔ ہاں۔ کیوں جی؟ چل، چل، چک، چک۔ او شہر جائیدی، گھر وی کوئی سندا کہ نہیں سندا؟ او چک۔ او یار، کی چکاں میں؟ بجری 5 منٹاں چ چک۔ یار، 5 منٹاں چ چکی جاندی، کوئی عقل نوں ہتھ ماریا کر یار توں۔ توں 5 منٹاں چ ہی چکنی آ۔ جن واں میں، 5 منٹاں چ چک کے؟ 2 دن لگ جانے اوہنوں چکن چ۔ ہاں۔ ہیں؟ توں میرا بھرا چاہ دا کپ پینا وا، کنا کو ٹائم لگنا؟ 10 منٹ لگنے تے چک وی لینی اوہناں نے۔ میں دیکھیں 1 منٹ۔ چکو، چکو۔ مار دینی۔ ایہہ پتہ اپنے منڈے دی سالگرہ خراب کرنی جے۔ ساری لوکیشن خراب ہو گئی گھر دی۔ ادھے گھنٹے چ چک لے۔ مہمان آن والے آ، 2 دن پہلے ہی سد لئے میں مہمان۔ تے تسیں نال دی گلی چ مہمان سد لو کہ ایسے گلی چ سدنے آ؟ اچھا، گھر ساڈا پچھنا سی تیرے کول؟ او یار، میرے کول کاہدے لئی پچھنا تے؟ اچھا، میری گل سن۔ یار، محلے دا ہی تے کچھ احساس کرو۔ اچھا، گل سن۔ آہ بجری ہتھاں نال چکنی، کاہدے نال چکنی؟ باجی، آہ بیلچے نال ایہدے چ پاؤنی۔ بیلچے نال نہ چکیں۔ ہاں۔ اوہدا منہ میرے بندے ورگا، مینوں بھیڑا لگوگا۔ 1 منٹ۔ کی ہویا؟ میرے ورگا، ایہدے نال گل کر۔ باجی، 1 منٹ میری سنو گل، تسیں سالگرہ کرنی نا بچے اپنے دی، کسے ہوٹل چ کر لو۔ تہاڈی ایڈی جگہ، رب نے تہانوں کوٹھی دتی، تسیں گلی چ کرن ڈئے۔ ہائے تے رب نے ایڈی وڈی کوٹھی دتی، فیر ہوٹل چ جان دی کیہڑی لوڑ آ؟ ہاں۔ ہاں، دسو۔ نالے اسیں ایہہ جگہ اس کر کے خالی، ایتھے نا اسیں اندروں کیک دا خالی اوہ تھلے والا گتا نہیں ہوندا، ہاں جی۔ اوہ ایتھے سٹنا۔ اوہ وی نہ سٹیو، اوہ وی وک جانے آ۔ چک، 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 چک میرا ویر۔ اوئے، مینوں کاہدے لئی مارن ڈئے؟ تسیں مالک نال گل کرو جا کے، چک، چک، چک۔ کیہڑا مالک؟ ساڈے لئی کوئی مالک نہیں، توں چک۔ میں کاہدے لئی چکاں؟ میں جو جنی کو لے کے جانی ایہدے چ پاؤنی، اوہ جنی کو اوتھے چاہیدی۔ اوئے توں چک ایہنوں۔ اوئے ایہنوں پراں رکھو، جیہنے وڈھ لیا۔ مطلب بعد چ 14 ٹیکے لواؤنے پین مینوں۔ ایویں تسیں اوہدے نال رپھڑ پایا۔ ہاں۔ جنی دیر ہو گئی تہانوں لڑدیاں اوہدے نال، اونی دیر چ تسیں چک وی لینی سی۔ میں چک کے چک لو۔ چل اگے۔ تمیز کر۔ او تمیز کر، چل توں چک، میں تینوں ایداں تے کداں۔ دانش، فٹافٹ چک لو، بھانڈے وی پئے ہجے دھون والے، جلدی کرو فیر۔ بھانڈے میں دھو لاں گا، آہ نہیں چکنی۔ فیر ہانڈی روٹی وی اج تسیں کرو۔ کپڑے نہیں فیر دھونے میں۔ ہیں؟ کپڑے نہیں فیر۔ چک لا فیر۔ اوئے اپنا پلندہ نہ کھولو۔ ہاں، توں چک۔ بھانڈے وی دھوئی جانا۔ میرے تے رعب پائی جان ڈیا وا۔ چک لا فیر، چک لا۔ چک ایہنوں۔ سارے کم کرو گے نا ہن؟ ہاں۔ چک لا ویرے، ہن توں وی چک لا۔ ہاں۔ آہ لے پھڑ، آ چل توں پنج ست بیلچے پا، میں باجی نال گل کر۔ لان لگی آں۔ ہیں؟ ٹائمر لان لگی آں اپنا موبائل تے۔ اچھا۔ ہیں؟ تے ادھے گھنٹے توں پہلے پہلے میرا ویر۔ باجی، ادھے گھنٹے چ میں کیویں ایہنوں چکاں؟ او توں چک اوہنوں۔ آہ بندہ تہاڈا چور تاں نہیں کتے؟ ہاں۔ ہیلو، تسیں مسیتاں توں پکھے لاہن والے او۔ ہاں۔ ایہہ انج وڑن دینا تہانوں؟ چل اگے ہو۔ اوئے اگے ہو۔ اوہدی ٹوپی، اوہ وچارا پنج وقت دا نمازی۔ اوئے اگے ہو، چل چک، چک اوئے۔ اوئے اونج پتہ نہیں گھر وی تینوں چھتر پیندے، تینوں بعد چ چک ایہنوں۔ میرے کول شام نوں دیہاڑی لے لئیں 800 روپیہ۔ ہاں۔ کپڑے نہیں میں دھونے فیر۔ ہیں؟ آہ ہن بجری۔ نہیں، اپنی واری لوا رہیا نا تہانوں۔ ہاں۔ تہاڈی واری اوہ دؤگا۔ میں کاہدی واری دؤں گا ایتھے کوئی؟ کپڑے توں دھوؤں گا۔ میں کاہدے لئی دھونے آ؟ لے، توں بجری نہ چکاندا تے فیر اوہنے دھونے سی۔ نہیں توں کپڑے ایہدے کولوں دھوا، ایہہ ٹنڈا ہی نہیں، ایہدی بانہہ ہے نہیں گی۔ گھر دے اینے کم۔ چلو۔ او یار، 1 منٹ، اوئے عقل دے آنھے آ، ایہدے چ پاؤنی، میرے تے کھلاری جان ڈئے آ۔ تیرے اپنی بڈھی کول پچھ۔ تہاڈے تے لعنت بے شمار۔ ہاں۔ Thank you. چکو۔ اگوں کچیاں ہوئی دا، کوئی thank you کہی جان ڈئے آ۔ اوئے اک منٹ اوئے، ایہدے چ پا۔ اکھاں تیریاں ٹیریاں وا، پتا نئیں توں ٹیرا وا، تیری ایدھرلی اکھ کم نئیں کردی۔ ایداں پھڑ تے ایداں ایہدے چ پا۔ ہائے ہائے، میرا نا دل نئیں کردا تہاڈے نال بدتمیزی کرن نوں، پر تہاڈیاں حرکتاں ایسیاں کہ میرا دل کردا میں گھڑی مڑی کہواں، دُر پھٹے مونہہ۔ اوئے اک منٹ، کتھوں چکی جاواں؟ باجی میری گل سنو، تسیں سالگرہ 4 دن لیٹ نئیں کر لیندے؟ اسیں نئیں کردے۔ ہیں؟ اچھا، ہن تیری اطلاع واسطے عرض اے کہ اسیں تیری بجری دے چکر چ منڈا اپنا لیٹ جما لئیے، ہیں؟ اوہدی برتھ ڈے اسیں جیہڑی اے، ڈیٹ آف برتھ اگے پچھے کر لئی، کڈی بری گل اے۔ آہ ویکھو اوہنوں کڈا غصہ چڑھن ڈیا۔ تے غصہ نئیں چڑھنا، اوہدا پتر آ۔ او صبر کرو۔ میں اوہدا منڈا واں، بھلا بندہ پچھے، اوہنوں غصہ نئیں چڑھنا، ہور تینوں چڑھنا؟ اوہدا منڈا۔ جیہدا منڈا ہووے، اوہنوں ای غصہ چڑھدا ہوندا۔ بھانڈے دھوئی جاندا، کپڑے دھوئی جاندا، ایتھے میرے تے رعب پاؤندے آ۔ او کپڑے دھوئی جاندا، بھانڈے، صفائیاں دا تے ایہنے کہیا ای نئیں۔ پاگل، میں اوہ وی کردا۔ چک توں ایہنوں۔ ساڈے چک ایہنوں۔ او یار، ایہنوں کاہدے لئی بے دماغ نوں توں ماری جان ڈیا، لوہے دی ٹوڑنی اے ایہہ۔ اچھا دانش، میری گل سنو، جیہدا گھر پتا ہووے نا کہ سارے کم کردا وا، اوہ باہر بھاویں جنیاں مرضی لتاں ماری جاوے، کسے نے نئیں مننا کہ ایہہ بدمعاش اے۔ ایس کرکے رہن دیو، نہ مارو۔ ساریاں نے تہانوں ایہی سمجھنا رن مرید اے۔ ہاں۔ Sorry, sorry. رن مرید ہیگا، ایہدی شکل دسن ڈئی جداں تسیں دسن ڈئے او۔ چل ویرے۔ ہاں۔ بھین دی من لا۔ کی مناں؟ ایہدی کدی کسے نے گھر چ نئیں منی، باہر کیہنے مننی آ؟ ہاں۔ توں اپنی بھین دا مونہہ ویکھ لا، چک لا۔ باجی، میں چکن ای ڈیا واں، تسیں مینوں گلاں لوں ہٹاؤ گے تے چک کے لے کے جاؤں گا۔ چک لا، چک لا، چک لا۔ آہ لے، 15 منٹ لنگھا تے توں، 15 منٹ رہ گئے باقی۔ 15 منٹاں چ چکنی ہن۔ نئیں، ایڈی سپیڈ چ تسیں سالگرہ سپیڈ، سالگرہ وی سپیڈ نال آؤن ڈئی اے۔ اوہ کیہڑی انج ہولی ہولی ٹر کے آؤن ڈئی؟ اسیں 125 تے کرنی، 125 تے۔ تے جا فیر کتے جی ٹی روڈ تے جا کے کر لو، جے تہانوں ایڈی کاہلی اے۔ اوئے، ایہنے میرے کول مر جانا، توں مینوں روک لا۔ ایہنوں نہ روکیں، ایہنوں نہ روکیں، ایہنے میرے ہتھوں مر جانا وا۔ اے نا، غصہ نہ کریا کرو، تہانوں کنی دفعہ کہیا، تسیں جدوں غصہ کردے او نا، تہاڈا ادھا مونہہ سڑ جاندا۔ کنی کو دفعہ کیتا ہونا زندگی چ کہ تسیں سارے ای سڑ گئے او۔ چکو۔ کی باجی، چکن ڈیا باجی۔ چک، چک۔ باجی، میری سن گل، ایہہ جیہڑی بجری کم سے کم ایہنوں 8 دن لگنے آ۔ کیہنوں؟ تے تسیں نال دی، ایہنوں۔ 8 دن؟ ہاں۔ تے 2 دناں بعد سالگرہ وا۔ تے تسیں نال دی گلی چ کر لو، کتے چھت تے کر لو، تھوڑی چھت وڈی تہاڈے گھر دی۔ میں ایہہ نئیں کہندی، سالگرہ اسیں اپنی کوٹھی دے اندر ای کرنی آ۔ اچھا۔ ایتھوں مہماناں نے لنگھ کے جانا، برا اثر پیندا۔ اوہ کہن گے، لے باہر ایہہ حالات آ تے کوٹھی دے اندر کی حالات ہون؟ اتوں ویکھ، اندر وڑدیاں ای آہ مونہہ نظر آؤنا وا۔ ایہہ چپ۔ روح تے اوہناں دی پہلے مر جانی۔ غصہ نہ کر، غصے دے وچ توں ہور کالا ہون ڈیا وا۔ جانو، غصہ نہ کر۔ چل چک میرا ویر۔ چک۔ باجی، میری سن، جیہڑے آہ لا، 10 منٹ رہ گئے، 5 منٹ فیر توں لنگھا تے۔ نئیں، تسیں ٹائم تے چلدے او۔ ہاں، چک لا، چک لا۔ چکن تے تسیں مہماناں نوں ایدھر دی لنگھا دیو۔ توں بجری چک نہ چک، آہ دونوں شیواں چک تے نکل ایتھوں۔ میں کیوں نکلاں؟ بس۔ ایہنوں بھیج دے ایتھوں۔ تے بجری کون چکو؟ اوہ آپاں رات نوں چک کے اپنے اوہ تھلے والا فرش نئیں، ہاں، ہاں۔ اوہ پا لاں گے۔ اوہ جیہڑا اپنا کچن دے تھلے ٹوٹا، بیسن دان دے تھلے۔ اوہ سارا پا لاں گے۔ آہ پرسوں وی ادھی ٹرالی ریت۔ چل میرا بھرا، نئیں نا چکنی توں۔ نئیں۔ لے اپنی ٹرالی۔ میں کاہدے لئی لے کے جاواں؟ اوہ مالک مکان۔ لے کے چل۔ کتھے لے کے جاواں؟ چل، چل، چک اودھر نوں۔ چک، چک ایتھوں۔ چل نکل ایتھوں۔ یار، کاہدے لئی نکلاں؟ او توں نکل ایتھوں، چل۔ چل۔ چل ایتھوں۔ اوئے، اک منٹ، میں کیوں جاواں؟ ایہہ 2 منٹ ہور لنگھ گئے، ایہہ وی نئیں چکن دینی تینوں کلے۔ کیوں نئیں تسیں چکن دینی؟ محلے داراں دا خیال ای رکھی دا ہوندا، پتا نئیں تسیں کداں دے محلے دار او۔ میری بڈھی نے میرا کدی خیال نئیں، محلے داراں دا۔ اک منٹ، مینوں ماری جانا، بڈھی کول چھتر کھائی جانا، گھر بھر اوئے۔ ایہدے نال ای میں تیرا مداؤ کھول دینا وا۔ مداؤ۔ سمجھا کے رکھو اپنے بندے نوں، ایہنے میرے ہتھوں ضائع ہو جانا۔ توں اوہنوں مارن لگا سی؟ آہو۔ تینوں شرم حیا ذرا نئیں ہوندی؟ کیوں؟ وی توں اپنی بھین نوں بیوہ کرن لگا سی۔ ہیں؟ اگے وی بیوہ ای آ، جنے گھر دے کم کردا، کوئی بندہ ای نئیں لگن۔ وی اوہنوں کٹ لیں گا تے تینوں ثواب ہو جائے گا۔ ہاں۔ بہت وڈا کم کر لوں گا توں اوہنوں کٹ لیں گا تے، ہیں؟ آہو۔ وی اوہ اپنی بڈھی کولوں مار کھاندا، ایہہ کافی نئیں؟ اوہ ہیں؟ ہن توں وی کٹیں گا اوہنوں؟ چل۔ اوہ مرداں نوں لج لوائی جانا اے، اوہ کوئی مرد بن۔ اوہ بڈھی دے آلے دوالے پھری جانا توں۔ کیہنوں؟ کیہنوں کہہ رہیا؟ او بھائی، ایتھے پئی رہن دیو۔ اک منٹ۔ توں گھر چل۔ آہ جیہڑا پرسوں خرچہ ہونا منڈے دی سالگرہ دا، اوہ سارا میں کر رہی آں۔ ہاں۔ ہیں؟ ہیں؟ ہاں جی۔ ہن اینا سوچ کے اپنیاں اکھاں نیویاں کر لو تے گھر دے جیہڑے باقی دے کم آ، اوہ کر لو جا کے۔ توں چک میرا بھرا، چک، چک۔ بندہ رکھیا کہ پتا نئیں توں کتا رکھیا، اگوں اؤں اؤں کری جان ڈیا، بھونکدا اگوں۔ اوئے میری گل سن۔ وے نہ مار، وے نہ مار، نہ، نہ۔